ڈاکٹر محمد اقبال ندیم ملانا صاحب گولڈ میڈلسٹ آمد پر سیال تو تشریف گرنے زوردار تانے والے استقبال کرو معزز مہمان جناب ڈاکٹر محمد اقبال ندیم ملانا صاحب. بسم اللہ الرحمن الرحیم. آتش واقعی آتش ہے. آتش واسطے کلیپنگ ہونی چاہیے. آتش دی نظامت کمال. آتش بھائی بہت شکریہ عزت افزائی دا. فراموش کیا کہنا ہے. فراموش دے نال پہلی ملاقات ہے. فراموش دی نظر ایک کتا کہ زندگی دے ڈانگن گزر دیتا ویدن. کیا بات کیا کہنا سٹیج تے بیٹھے معزز مہمانان گرامی زندگی دے ڈانگن گزر دیتا ویدن غم دے فسانے وسر دیتا ویدن. کیا کہنا زندگی دے ڈانگن گزرتے تویندن غم دے فسانے وسردے تویندن ملاقات کائی نہیں ہو نظر تا آیا چلو کچھ مقدر سوردے تویندن. بہت شکریہ. ملاقات کائی نہیں ہو نظر تا آیا چلو کچھ مقدر سوردے تویندن.